عادت عظمائت شمار فرما انجمن دے جملہ اراکین نوجوان بزرگ تمام دیاں زندگیاں دراز فرما مالک انہاں دے نیک دلی ہوائج پورے فرما تمام دے رزق طیب اور حلال اچ برکت عطا فرما حاضرین اچ جتنے تشریف فرما ہیں مالک تمام دا قدم قدم عبادت عظمائت شمار فرما حاضرین اچ کوئی مومن بیمار ہے تو صحت کاملہ عطا فرما بھائی راول عسکری صاحب کو مالک صحت کلی عطا فرما جڑیاں جھولیاں اولاد نرینہ دی خواہش رکھ دیں مالک حیاتی علیہ ماتمی عطا فرما بالخصوص بھائی غزنفر عباس خان کو حیاتی والا ماتمی صدقہ حسین دا عطا فرما مالک اللہ جڑے مومنین بے روزگار ہیں عزت والے روزگار عطا فرما وارث کائنات امام زمن دا جلد ظہور فرما منگو دعا اس بارگاہ دے جتنے بانیان بزرگ اس جہان فانی تو رحلت فرما گئے مالک تمام دے درجات بلند فرما بالخصوص مرحوم سید احسن علی رضوی صاحب مالک انہوں دے درجات مزید بلند فرما جملہ سادات غیر سادات شیخ صاحبان دے مرحومین دے درجات بلند اچھا مالک مومنہ مخصوصہ بیمار ہن صدقہ بیمار کربلا دا مالک صحت کامل آتا میں سمیت ذاکرین علماء حقہ نوح خان ماتمی زنجیر زن تمام دی مالک محافظت فرما صلی اللہ محمد و آل محمد و آل یا رسول علیم علیم زندہ زندہ بے شک اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات ان الحسین مصباح الہدی و سفینۃ النجات صلوات مالک اللہ قدم قدم عبادت شمار فرماوے اللہ دا پاک نبی پہ فرمائند ہے زمانے والو میرا حسین عام ہستی نہیں بلکہ میں اللہ دی مرضی نال پہ آدھاں حسین ہدایت دا چراغ اور نجات دی کشتی توجہ ہے میرے پاس سے بھائی ہدایت دا چراغ ہے اور نجات دی کشتی ہے جے کوئی نجات دی لوڑ ہوئے وہ حسین دا دامن توجہ ہے میرے پاس سے میرا حسین تو دور ہے نجات نہیں پا سکتا توجہ ہے میرے پاس بلکہ میں اپنی مجلس دا پہلا جملہ آکھاں حسین تو وہ ہستی ہے بھائی جڑا اپنی ظاہری آمد دے پہلے دن فطرس جیسے ماتوب الہی فرشتے دی نہیں پھر پہ آدم فطرس جیسے ماتوب الہی فرشتے دی سزا معاف کرا کے پہلے تو زیادہ پر گھنا دے وے اون حکیم ازل کو حسین سے دے حیدری جا کے بھائی جا کے نہیں آ جا
توجہ ہے میرے پاس سے بھی کون ہے فرشتہ ہے اچھا جیڑی فرشتیاں دی مرکزی شورا کمیٹی ہے ان دا ممبر ہے فخر چاہ گیا مان کرن لگ پیا علماء لکھے دعویٰ کی تو مم مثلی ہے کوئی مجھ جیسا رحمان کو یہ دعویٰ پسند نہ آیا رحمان نے سزا دے طور تے پر کٹ چھوڑے پر کٹ کے ایک وادی سٹ دیتا گیا توجہ ہے میرے پاس سے پر کٹ کے ایک وادی سٹ دیتا گیا جڑا بندہ حاضر بیٹھے زمانے گزر دے رہے صدیاں گزر دیاں رہیاں جدہی جبریل اس وادی چلنگے ہاں وقت سلام دعا تھی وے پرانے سنگتی تہین آئی آتی ہو تے وقت جبریل کو آکھیا جبریل کوئی صورت ہے میری سزا معاف تھی سکتی ہے جبریل گل کرے ہاں ایک اللہ دا بہوں پیارے جینا نا حسین ہے فطرس انہی جنا دنیا تے ظاہری آمد تھی سی نا وقت میں تے کدس ایسا حسین او ہستی ہے جیڑی اللہ تو نہ منی دی پیوے حسین منوا گھن رہے جاگے بھائی جاگے میرے پاس یا اللہ توجہ ہے میرے پاس ہے جیڑی کوئی نہ منوا سکتا ہوگی حسین منوا سکتے رتی گزر دیا نہیں ہیں 3 شعبان بطول سین دی جولی توجہ ہے پاک علی دی حویلی صحیفہ صبر نازل ہویا جڑا بندہ حاضر بیٹھے سلطان الصابرین دی آمد ہوئی فرشتہ کو حکم ہویا ونیو رسول خدا دے دروازے تے مبارک باد پیش جبریل پرواز کی تھی تے لنگ دا پی آئی اس سے وادی چو جتاں فطرس آئی دید پئی جبریل دی رک گیا فطرس جیڑے لمحے دا تے کو انتظار ہے جیڑی ہستی دا دنیا تے آمد دا انتظار ہے آج وہ ہستی دنیا تے آ گئی رسول دا نواسا حسین دنیا تے آ گئی فطرس دے جبریل یار کدہیں تے کٹھے ہی رہن دے آسے مہربانی کر پر میرے ہن کوئی نہ میں کو آپ چاہ کے مدینے گھن جو جیڑا بندہ جاگ دا بیٹھے پچھلے جگہ بھی سار چوائے بھئی پر تا میرے ہن کوئی نہ میں کو چاہ کے گھن جو جبریل نے پران تے جایا دروازے سیدات گھن آیا سرچہ میں مبارکباد پیش کی تھی جبریل نے بھی مبارک لیتی فطرس نے بھی مبارک لیتی جبریل آ کے سفارش کی تھی سرکار مدتوں پر کٹیج گئے آج ایڈا وڈا خوشی دا نہیں ہے حسین بادشاہ دی آمد دینے سرکار مہربانی کرو اندے حال تے رحم فرماؤ ایکو کوئی پر گھنا دے ہوا اندے حق کچھ دعا کرو ہا بندہ کیڑا ہے جیڑا مجلس بیٹھے تے نہ بولے سی نبی فرمایا جبریل میرا حسین آرام پیا کریں دے حسین کو ڈسٹرب کرن دی لوڑ کوئی نہیں اندے جتو پر کٹے ہوئے اوہ جا حسین دے جھولے نال مس کر جا بڑا بندہ جاگ دا بیٹھے حیدری یا علی بھائی جاگ کے بھائی نیاز ہوئی مہربانی بھائی مہربانی بھائی حسین یا علی توجہ ہے میرے پاس میرے حسین کو اٹھاون دی لوڑ نہیں مس کی تگیا جھولے نال علماء لکھے پہلے تو ڈھیر پر مل گئے توجہ ہے پہلے تو ڈھیر پر مل گئے ہون وقت پرواز کی تھی سلام کر کے درود پڑھ کے شکریہ ادا کریں دا ہون وقت فطرس نے پرواز شروع کی تھی وقت ملائکہ دی محفل پہنچا حیاتی ہوئی اگے نالو اچھی پرواز ہی اچھی تے دعویٰ ولا ہو مم مثلی ہے کوئی مجھ جیسا فرشتے آدن اگے اتنیاں صدیاں پیا رہے ہیں مسے پر ملے نہیں وقت ہو دعویٰ مسکرا کے آدھے خاموش ہو ونجو پہلے صرف دعویٰ ہے دلیل کوئی نہیں ہون دعویٰ بھی ہے دلیل بھی ہے فرشتے آدھن دلیل کے لیے آدھے کڑے مم مثلی ہے کوئی مجھ جیسا انا عتیق الحسین میں حسین کا آزاد کر رہا ہوں
مہربانی یا توجہ ہے میرے پاس سے بھائی. میں حسین دا عطا کردہ ہاں جڑا بندہ حاضر بیٹھے. رسول خدا کو پوچھا گیا یا رسول اللہ یہ جنتیاں دی تعداد کتنی ہو سی؟ جنتیاں دی تعداد ٹوٹل جنتی کتنے ہو سی؟ سرکار فرمایا 1000 صف. 1000 اے نہیں جیسا بھئی صف 10 بندے 20 100 1000 ہے یا مشرق تو مغرب تک نہیں. سرکار فرمایا 1000 صف جنتیاں دی تعداد. سائل نے اگلا سوال پوچھا لطف گنائے سرکار یہ 1000 صف چوں کتنے بندے اپنے میرٹ تے جنت ویسے؟ کتنا دی شفاعت نوح کرے سی؟ کتنا دی آدم؟ کتنا دی موسیٰ عیسیٰ یعقوب و یوسف یحییٰ زکریا ابراہیم و اسماعیل کتنا دی شفاعت تساں کرے سو اور کتنا دی شفاعت باقی آئمہ اوصیاء کرے سن؟ رسول خدا مسکرا کے فرمایا سن جنتیاں دی تعداد 1000 صف اپنے میرٹ تے اور جملہ انبیاء اوصیاء رسولاں آئمہ دی شفاعت نال فقط 1 صف جنت ویسی باقی 999 صف کلی حسین دی سفارش نال. توجہ ہے میرے بات 999 یا توجہ ہے میرے پاس سر. حسین بادشاہ تھوڑا قدم قدم عبادت شمار فرما. رومن دے ایامن اج 6 محرم اج دیگر لے سیدان دے خیمے اکھڑ بننے اج دیگر لے سیدان دا پانی بند ہو بننے. میں کروڑ فضائل پڑھا بیٹھا جڑی پردے شام تو آئی بیٹھی ہے اون دی حسرت مسائب ایام ازاہن. میں پہلے دن بھی عرض کیتا یا پھر بھی عرض کردہ پتہ کوئی نہیں زندگی دا. تو سوچی ودوں میں نا محرم بہوں کھڑے محرم مک گئے کیڑے دن رہ گئے وقت زندگی ہو سی آتا اگلے سال ہو سی. رج کے مکان ڈیتی کر بطول دے پتران دی آزادی صف چھومیں ماتم دے حلقے چھومیں جت ہومیں بد قسمت ہو سیا اگلے سال بطول دے پتران دی صف آزاد آسی. آدم تو لے کے اس دم تک زمانے تے قاتل بھی گزرے مقتول بھی گزرے ظالم بھی گزرے مظلوم بھی گزرے. پہلا قاتل بھی بھائی جان آدم دا پترے پانیاشا پہلا مقتول بھی آدم دا پترے. بزرگو قابیل قاتل ہے حابیل مقتول ہے. زمانے تے جوان مردے بھی آئے مریندے بھی آئے قتل ہوندے بھی آئے قتل کریندے بھی آئے. جنگیں ڈھیر جوان قتل ہوندے رہے. میں کو علم عباس دی قسمیں لئے والو کربلا دے وچ ایک قتل ایڈا عجیب قتل ہے جس قتل دی اجن تک سمجھ نہیں آندی. حیاتی ہوئی قتل قاتل 36 سالان دا مقتول 6 مہینے آئے. اللہ مان اللہ مان اللہ مان دھیاں لی دیاں میں لکھوار بابا قاتل 36 سالان دا جی بابا قاتل 36 سالان دا اور مقتول جی بابا
ہے سکلین بھائی اتو توڑے لئیے دا ایک ہندو آئی مائیگریٹ تھی کہ گیا ہی کلکتہ اتھا گیا تے اتھا وزیر تجارت بن گیا سیاست جی سکے تو اتھو مائیگریٹ تھی کہ گیا ہی لئیے ہی چھو یوم حسین تے موچی دروازے لاہور یوم حسین منایا ویندہ پی آج تو 60 سال 50 سال پہلے دی گل حیاتی ہوئی مختلف مکاتب فکر دے لوگ کریم کربلا کو خراج عقیدت پیش پہ کر دے ہیں دیگر دے ویلے او ہندو وزیر تجارت موچی دروازے لاہور ممبر تے آیا اور ایسی گل کی تھی جتنے پنڈال چ لوگ ہیں شام تئی روندے رہے اس گل کی تھی اس آکھا مسلمانوں میں تھوڑی سمجھ نہیں آندی تساں اجاں تئیں اس حرملے کو مسلمان سمجھ دے ہو جس حرامی نے اس بچے کو ترائے پھلا تیر مارا جیڑے بچے کو پتہ نہیں لگدا تیر کھاون دے بعد ہسی دے یا روئی دے اللہ مان جی بابا میں لکھوا رکھ جی میں جو نوکر ہاں تیر کھاون دے بعد ہسین دے یا روئین دے علی اصغر باب الحوائج علی اصغر محرم اور جن دی دعا بھی مستجاب نہ ہوں دی ہوئے غزن فرمائی باب الحوائج دے جھولے تے منت منو اور میں آج دل نال کھڑا دیں آج شبی آمنی ہے جھولے پاک دی آج تے کو پیادن جن دی اولاد نہ ہوئے آج جنی اتھیں جھولے تے منت منے آکھے چاہ مولا حسین میں کو اللہ تو پتر گھنا دے میں تیرے اصغر دا ماتمی بڑھے سا آج منت من جے سال چلا پتر نہ دے میں حسین دا ذاکری نہیں باب الحوائج علی اصغر اور او معصوم ہے جیڑا آجی حسین دے کول ستا پہ ایک شیعہ دے عالم گزرن علامہ مرتضی حسین کاشمیری انہ کو ایک سائل نے آکے سوال حیاتیوں بھی کیتا کاشمیری صاحب دسو بھئی سن دے ہیں حسین روح پتر کول سمائی پائے اے دسو بھئی علی اصغر سجے پاسوں ہے یا کھبے پاسوں ششو پنجج پہ گیا سوچج بھئی کیا جواب دے ہوں کافی دن سوچن تو بعد اس عمل کیتا ملاقات امام حسین علیہ السلام 40 دن دا عمل ہے عمل ختم ہویا ست پہ آئی رات کو خوابج کریم کربلا آئے مرتضی کشمیری بہوں پریشان ہے جی مولا بہوں پریشان ہے سائل سوالی ہو جیاں کیتے ہانج رک دی نہیں سمجھ آ دی نہیں مولا جڑا چھوٹا پتر حاوی ہو کو سجو سمائی پہیں یا کھبے پاسوں حسین دی داڑی ہنجوہ نال پس گئی ہے فرمیدن مرتضی تو ڈسا 6 مہینہ دبال ہوئے زخمی ہو ونجے او کو پیو ماں پاسے نال سمیندن یا سینے تے سمیندن مرتضی دے مولا او کو سینے تے سمایا ویندے حسین فرمیدے وقت نہ روا اصغر آجی کربلا میرے سینے تے ستا پہ کہیں ویلے اصغر دا گلہ چمنا کہیں ویلے اکبر دا سینہ چمنا اللہ مان ہی علی دی لکھوا رکھوا جی بابا جی میں لکھوا کہیں ویلے اصغر دا گلہ چمنا کہیں ویلے اکبر دا سینہ چمنا جتنے ماتمی بیٹھے ہوئے کربلا دا جنگل دا محرم دا نہیں دا ہی دے دوپہرن جڑے سریکی بیلٹ دے لوگ بیٹھے ہوئے تیرے واسطے ایک جملہ دا دا ہی دے دوپہرن حسین دی غربت دے دوپہرن پتر مارے گئے نس بھیرا کس گئے نس ٹبے کربلا تے کلہ بیٹھے شاتی تے اکبر دا خون ہے حیاتیوں بھی سرچ کربلا دی خون آلود مٹی ہے مرتجز دیاں واگاں ترٹیاں ہوئیں حقل ماری ایسا حل من ناصرین ینصرنا ہے کوئی جڑا میں غریب دی مدد کرے تاریخ دیئے امام دی حقل آئی کائنات دی ہر شے نے لبے کاکھے پرندیاں تو گھونسلے چھٹے درندیاں تو جنگل چھٹے حیاتیوں بھی مچھلیاں دریا دی سطح پہ آئی ہیں
امام دا استغاثہ آئی، اول الامر دا استغاثہ آئی۔ جناب علی اصغر نے ناممکن کو ممکن کیتا ہے۔ پہلے اپنے آپ کو پنگھوڑے تو زمین تے گرایا نے، وات چھان تو دھوپلے پاسے آئین، وات میدان دو منہ کر کے آدھے میرے ہونے غریب نہ صدا، آدھے 6 مہینہ دا ہاں علی دا پوترا، آدھے میں کو میدان گھنجل تیری دلیری تے بٹا نہ لگن دے سا، دیاں علی دیاں لکھوا رکھنا جائیں علی دی، میں کو گھنجل توڑے چھوٹا ہاں علی دا پوترا۔ ہر مستور نے کوشش کی تھی بے اصغر کو صداں، ہر مستور نے کوشش کی تھی، کہیں دو نہیں گیا۔ فضہ نے لڑکنات دا ہلایا، مظلوم کربلا ٹبے تو اٹھی کے خیمے آئے۔ اماں کیوں صداوے؟ بھین صدائی۔ عالیہ کیوں صداوے؟ فرمایا جائیں ویلے دی غربت دی حقل دیتی ہے، تیرے اصغر کو آرام کوئے نہیں۔ ایکو ممبر دی قسمیں ان پتر کو ہتھاں تے جا کے منہ چم کے آدھا کھڑے، آرام جو نہیں بھی پیاندہ پانی پلا گھنا ہوا۔ سبحان اللہ۔ تسا جو ہیں علمان، تسا جو ہیں جڑے ماتمی بیٹھے ہوئے ان پتر کو چاہیس جھنڈیر صاحب دا ڈوڑے فرمائندے راندین آدھا کھڑے، آپ پیو مظلوم دی فوج دا آخری مایا ناز سپاہی، اقوام سلف دے نظران وچ 3 روز دا پیاسا ماہی، وہ حق تے ہوندے مہد والا دیوے جیندے کان گواہی، تاریخاں وچ لکھوا جل کے آج پیو دی غیر گناہی۔ میں لکھوار وہ حق تے ہوندے مہد والا عیسائی ماں دی گواہی دیتی آئی، جل تو پیو دی گواہی دے۔ ان پتر کو چاہ کے تھوڑا مائک دے بابا آواز کھول چھوڑ، ان پتر کو چاہ کے حسین ٹرن لگے یا دامن چھات آیا، ڈٹھنے جناب علی اصغر دی پاک ماہے دامن نپی کھڑی ہے۔ حسین فرمین اصغر دی ماں پتر پیارے ہوندن، ہاں بچڑے کو چاہ، غریبہ دے توڑے میں کو اکبر دی موت کھا گئی ہے، واتوی میں فوجاں ہٹینا رستہ بنینا، غریبہ دے میرے گھوڑے تے چڑھ کے پتر کو چاہ کے پے کے وطن تے والوان، ہولے ہولے آدھا بیٹھے تو پے کے وطن ٹورون، شام جانے میری بھیڑی جانے، بازار جانے نہ میری دھیاں جانے نہ، اوکھے خطبے سبحان اللہ۔ علمان بھائی علمان دھیاں لی دیا، میں جی بابا میں جنہوں کا بازار جانن جی بابا بازار جانن خطبے جانن میری بھیڑی جانن، آدھی تیری بھیڑی تو چنگی تنا سید آدھے تے روکا کیوں گئی، آدھی واپس نہ گندی حسین میں کوئی پتہ ہے تو آدھی لڑائی ہے نال بے حیاوان دے، جس رنگ نال چائی ویندے ہو فوج عشقیہ آکسی، حسین اصغر کو ماں تو چوری گھن آیا ہی، بی بی آدھی میں کو دے میں فوجی بنے دیا، میں کو ممبر دی قسمیں چھوٹی جائی جنگی وردی پوائیس، چھوٹی جائی سرے چھوٹی جائی تلوار حمائل کی دیس، جنہ چھوٹا جیاں تیر تے تلوار حمائل کرن لگے نا، لگی ماں اس لے اصغر دے لب ہلن تے لبیں چو آواز پہ آندے میں تیر اجاں نہیں چاہ سکدا، میں چاہ سکدن تلواراں، آدھے میرے پہلے قتل تے توڑا سن کل ہاشمی چھوڑ مداراں، اصغر آدھے میری لاش برآمد کرنی ہے، میری قبر وچوں بدکاراں، آدھے جدہ 3 جیوار شہید تھیواں پیچھے بخشیں بطری علمان جی بابا جی میں تیر اجاں نہیں چاہ سکدا، میں چاہ سکدن تلواراں، میرے پہلے قتل تے ٹورا سن کل ہاشمی چھوڑ، جیاں علی دیاں راضیوں میں اصغر کو فوجی بنائیس، میں کو ممبر دی قسم خشک والنچ ماں کی تھی کنگھی، امراؤل قیس رئیس عرب دی دھی، کوئی جو ویلہ یاد آئے نا خشک والنچ ماں کنگھی کی تھی، میں کو ممبر دی قسم اصغر دی ماں دی آنکھاں وسیعن، اصغر اتھے جھولیے چاہی، ماں دے گرم آنسو اصغر دے چہرے تے پہن،
معصوم سمجھے جو پانی مل گئے معصوم لب کھولے ماں منہ تھے ماتم کرنا شروع کیتا ہے ہولے ہولے آدھی اصغر ماں دی غربت رنج نہ تھی میں آدھی اے میرا پیکا وطن ہوئے آتے کو پانی ضرور پلاواں سبحان سبحان اے ان پتر کو سما کے میری سین آدھی اصغر ماں دی ترے گلاں یاد رکھیں پہلی گل اصغر ماں دی کف بیگانی ہے اصغر کہیں ماں دا 18 سالان دا گے کہیں دا 13 سالان دا کہیں دا 32 سالان دا کہیں دا 9 سال دا اگلا جملہ سنیں بی بی آدھی اصغر میرے دیکھ میرا اکبری تو ہیں میرا عباسی تو ہیں میرا قاسمی تو ہیں اگلی گل بی بی آدھی یاد رکھیں جنہ تیر آوے اصغر میں ماں ہاں جنہ تیرے حصے دا تیر آوے گلہ سدھا رکھیں اگو ماں ہوج دی گال کی دیئے ہولے ہولے آدھی بیٹھی ہے تیرا تیر اگر شبیر کو لگ پیا میں ماں نہ بڑھ سکتا سبحان اللہ سبحان اللہ سبحان جی بابا اگر تیرا تیر نہ میرے بادشاہ کو لگ پیا میں ماں نہ بڑھ سکتا اگلی گل فرمایا اصغر ہونے تو پہنچ ویسے دادی سیدہ کو جنت اصغر جیسے لے دادی سیدہ تے کو جھولی پا کے اصغر یاد رکھ جدن دادی دی جھولی سم کے دادی تے کو کوثر پلاوے نا دادی دی جھولی سم کے کوثر پی کے دادی دے سامنے میری غربت دا گلہ نہ کرے اچھا ماں ایمیں ہو سی ان پتر کو چایا بادشاہ دے سامنے گھنائی ان ہاتھ تے رکھ کے ہولے ہولے علی دی نو کھڑی آدھی حسین تو سب بے شک پتر جوان دیتے ہائی مسئلہ دی اکبر دی پر منصف تھی سے پیش کرے سے جنس جناب دے گھر دی بی بی آدھی میرا پورا 6 مہینے آدھا گئی ویل جناب دے سر دی آدھی میں لکھ کھٹے آئے تو بچ پویں میں کو لوڑ نہیں اصغر اللہ مان جی بابا لکھ بات میں لکھ کھٹے آئے تو بچ پویں میں کو لوڑ نہیں اصغر دی مظلوم چاہ کے ٹورن لگن حسین اس رنگ نال درجات بلند ہوئیں خطیب آل محمد علامہ اظہر حسن زیدی صاحب دے جملے فرمایا اس رنگ نال مظلوم چاہ کے ٹورن لگے وات دامن اچھ ہاتھ آئے حسین مڑ کے دیکھے تو وات اصغر دی ماں آئے اصغر دی ماں پتر پیارے ہونے آکھم نہ اصغر کو چاہ پے کے والوان بی بی آدھی روکن تا نہ آئی تے وات دامن کیوں نہ پاوے بی بی آدھی بالا کو ہی نہیں چویندہ اصغر دی ماں کی میں چاہاں بی بی آدھی ہی چاہ زیدی صاحب فرمیدن ماں دا دلہ میدان دے ویندے تائیں اصغر میڈو دے داونے میں اصغر دو سبحان اللہ سبحان اس علاقے آلے اکبر اصغر کو چاہ کے تر پہ حسین اللہ دی قسم شبیر ٹبے تے آ چڑے یا فوجیں چاہل چل مچ ایک بے دنے کے آدن ترے تنگ کر گئی قرآن چاہیاں بے نسل ختم ہوئے شمر بغیر دی گھوڑے دی دیل تے بیٹھے حیاتی ہوئی فوج دے سامنے آ کھڑے اعلان کر کے آدھا کھڑے اندی کئی نہیں مننی میدان دے ویچ دے بھامے لاکھ قرآن اٹھاوے اندی ماولی آئی ہاتھ رکھ پاسے دے بھی اٹھدا باندھا جی بابا لکھوا رکھ آدھا کھڑائی دکھائی نہیں مننی میدان دے ویچ تے بھامے لاکھ قرآن اٹھاوے ایندی ماولی آئیا ہاتھ رکھ پاسے تے بھی اٹھدا باندھا اگلا جملہ ماتمی مرنا ویسو حرامی کھڑا دے کو خطرائے بھائین دی
بچہ دردا تے گوش بھی آئے سی عباس جی بابا جی میں لکھوا رکھ دھیاں جی بابا علماء لکھوا رکھ آدھ کھڑے دی کئی نہیں امننی دھیاں لی دھیاں راضی فوجیں جال چور مچی حسین فرمین بغیرت قرآن نہیں قرآن ناطق دا آخری پارا چاہیانا اے آدھے کیوں گھینا ہے سیدہ دے دریا پیوانن معصوم چار دہاڑاں دا تصحیح حیاتیوں بھی پانی دی لوڑ کوئی نہیں حسین اولے لامرائی صرف حجت تمام کرنی آئی سیدہ دے چوندیاں دا تسے اے بغیرت آدھا کھڑے ترہ آپ کو لگی ہے نا بچے دا کرے اگر بچہ پانی منگے میں ضرور پانی دے سنسو اس سے لے حسین اصغر کو ہتھاں تے بلان کی تے منہ چم کے آدھے اصغر لال پانی منگ سے رو کے آدھے بابا اجازت دے ہی میں منگسان جی میں دادی حق منگے اللہمان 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 جی بابا جی میں جنو کرن لکھوا رکھا آواز آندے بابا تو حکم لے ہی میں منگسان جی میں دادی حق منگے ماتمیوں حسین نے پتر کو ہتھاں تے بلند کی تیا ہن معصوم دلا بحلنا اللہ تاشا مسلمانوں توڑے دریا پیوانے میں چون دیاں دا تسان توڑے کول کوئی دا حیاتی ہوئی 6 مہینہ دا بال ہوئے ماں کتنا پانی پلیں دی 6 مہینہ دے بال کی تے ماں جام نہیں چین دیا پیالہ نہیں چین دی گلاس نہیں چین دیا چاچا تیری چٹی داری دی قسمیں ماں انگلیاں تر کرے دی انہیں لباتے لیں دیئے معصوم دی پیاس بجھوئے دیئے اللہ تیرے ہوتے لعنت کرے جڑا فتوے ودا لے دے اللہ لعنت کر یاد ایک جو شیعہ رونگ کیوں ہے نا دریا باندے پایا ہے 6 مہینہ دوار آئی دھیاں لی دیا راضی دریا پیوان دیا 6 مہینہ دبال آئی دریا کوئی مقتنا جنا حق بندائی پانی پلاویا ماتمی اب پانی نس پلایا جتنے ماتمی بیٹھے رہے حرامی آدھے حرملا باتے بچہ کلام نہ کرے ایک ایو جیاں پانی پلاوت بولے نہیں حق بندائی پانی پلاویا پانی نس پلایا ترائے پھلا تیر چاہے لیا لے آج میں رکائے نہیں میں پردہ نہ پیا پیدا معافی مانگ کے سیدہ کو آج پردہ نہ پیدا میں تیر دا وزن پیا پردہ حیاتی ہوتی رہی جڑا جنگ چہوانا کو مارا ہوئے ایک کیڑا تیر رہی ماتمی اور تیر دا وزن آئی 9.5 سیر دا تیر کمان چاہے انہوں ماں دروازے تیا کھڑیے رو کے کھڑی آدھیے جانگو ہوں دیئے نال جوانا دے باسو جی بابا لکھوار جی بابا ہاتھ نہ جوڑو میں نو کرا دھیا لی دیا آدھی کھڑی ہے جی بابا ات درد ساری زندگی در ہمارے 9.5 سیر دا وزنی تیر ہے ای کمینے بغیرت کمان پائے ماں دروازے تے آئی ہے رو رو کے کھڑی آدھی ہے جاندو ہوندی نال جوانا تے معصوم تے شیست جمانیا آدھی میرا نازے کرشتا ہے نال سیدان دے بے رحمی نال اللہ جائیں دے پردے کری بابا پانی ملیا یہ نہیں اس بے غیرت تیر کمان پائے حیاتی ہوئی ہاتھ کم بے تیر زمین تے ڈچے جی بابا بزرگ آدھے وزن کتنا ہے 9.5 سیر وزن ہے حیاتی ہوئی 9.5 سیر دا تیر این بے غیرت کمان جو پائے ہاتھ کم بے زمین تے ڈچے شکلین بھائی ہاتھ کم بے 9.5 سیر دا وزنی تیر زیدی صاحب پہ پڑھ دے رہاں دیا اگلا جملہ چلو پڑھی میں نا کہ بلا زیدی صاحب پڑھ دیا ایڈا وزنی تیر آئی ہے اے حرامی مارے نا اگر اصغر دے اتے رکھے آتائیں بچہ مرونے اس تیر کمان پائے ہاتھ کبے تیر زمین تے ڈٹھا جڑے ماتمی وے وقت تیر کمان پایا وقت زمین تے ڈٹھے سمر قریب آکے آدھے حرامی سامنے عباس تا نہیں
ہاتھ کیوں کم دیا دے میرے نیڑے تھیا اے نیڑے آیا دے حرامی تے بالا نالا لڑایا آدھے جڑا میں تیر کمان جو پہنا نشانہ بڑھائنا سامنے علی کناتا حلوے دیئے اللہ جانے مائے یا بھیڑے دروازے تے آکے آدھیا اپنا تیر دیکھ میرا صغیر دیکھ آدھیے میرا بولی نہیں بولے جی بابا جی بابا جی بابا لکھوا رکھ علمان ہائے اصغر ہائے معصوم دھیاں لی دی راضی میں لکھوا رکھ دھیاں لی دی راضی آدھیا میں تینوں عمل سہنا بڑا اوکھا لفظ ہے قاسم بھائی مرشد دعا کرو سارے شالا میں جملہ پڑھ گنا تو سب برداشت کر گنو سیدھو ہون سمر قریبا کہ آدھے کبرا نہیں میں تینوں قرآنی عمل سہنا تیر اپنے نشانے تلگ سے آدھے قرآنی عمل کے رہے سمر آدھے میں 900 کاری قرآن دا استاد آدھے قرآن دا عمل سہنا تیر نشانے تلگ سی بندہ کیڑے جنہ ہاتھ سارتے نہ ہوئے اے آدھے کیڑا ملے آدھے پہلے تیر کمان جپا نشانہ بناو جنہ نشانہ بن ونگے وقت اکھاں بند کر سورہ یاسین پڑھ تیر چھوڑ لئیے آدھے آدھے شیعہ روندے کیوں ہیں میں آدھا پڑھ دے قرآن آئے کہن دے قرآن دا مانا ہے جی بابا علمان دھیاں لی دی میں لکھوا جی بابا لکھوا رکھا آدھے پہلے یاسین پاڑوات تیر چھوڑ ہے اصغر ہے حسین دھیاں لی دی راضی میں لکھوا آدھے تیر کمان پا یاسین پاڑ تیر چھوڑ این حرمی او عمل کی تے اکھا بند کی تھی پہلے تیر کمان پایا نشانہ بنایا اکھا بند کر کے یاسین پڑھ کے تیر چھوڑے اللہ دی قسم ایڈا وزنی تیر ہے اترائی پھلا تیر ممبر دی قسم کلا اصغر دا گلہ زخمی نہیں ہویا نال حسین دا بازوی زخمی ہویا جڑے ماتمی بیٹھے ہوئے اگر حسین ہتھاں تے نہ چلا ہوگا علماء پڑھ دے آئے نہ جن تیر ونگے اصغر نال علمان جی بابا جی میں لکھوا رکھ جن تیر ونگے اصغر نال لگا ونگے حق بندائی بچے کو تیر لگائی بچہ رویا نا ممبر دی قسم رونا نہیں بابے دے ہتھاں تے تڑ پائے انہیں بابے تو ڈٹھے وقت مسکرا کے آدھے بابا میری ماں تیرا رہی ہے اصغر جنہ بچہ کو کنڈا لگے تو بچے رونے اصغر تینوں ترائی پھلا تیر لگے مسکرایا کیوں ہے سنسو اے او جملے جڑے جملے تے ملک میرے حصے دیا مجلسی پوریاں ہوتی ہیں اصغر بالا کو کنڈا لگے تو بچے رونے اصغر تینوں ترائی پھلا تیر لگے مسکرایا کیوں ہے اصغر آدھے بابا دادے علی دا فرمانے کوئی مومن دنیا تو ٹورے میں علی موجود ہونا آدھے میرا آخری ویلہ سامنے دیکھ جادہ چھولی بنائی کھڑائے آدھا کھڑائے اصغرہ دادے دی چھولی حاضر رہی آدھے میرا لال میں چاہاں او میرا سونا بچڑا جی بابا لکھوار ہے لحظہ نہیں گزرا جی بابا لکھوار اے او شہید ہے جتنے شہید ہوئے اکبر کو برچی لگی حسین ڈٹھے جلے لگ گئی ہے لگ دی نہیں ڈٹھی قاسم کو گرز لگئے حسین لگ دا نہیں ڈٹھا غازی دے بازو کلم ہوئے حسین آئے مگر بازو کلم ہوندے نہیں ڈٹھے اصغر او شہید ہے جنہ تیر حسین کمان چی ڈٹھے کمان چو نکل دائی ڈٹھے اصغر کو لگ دائی ڈٹھے حیاتی ہوئی ہے تھا پیو دا صبر آئی ہے اس علاقے آلے ختم ہو گئی مجلس علم دی قسم آتے نماؤ دا صبر لساما منبر دی قسم حسین دفنا چھوڑے انہو شام دا ویلا ہوئے سر سامتے آئے حرامی آدھے ساری قطر کیوں ہوئے ایک حرامی آدھے میں جتے اصغر کو دفنائیں دا بیٹھا آدھے کبر دا نشان نہیں لبدا آدھے جلدی کرو پنجانے دے
سوار نیزے مارو تیرا پتھر دا دل تا نہیں نیزے زمین چ نہیں ماں دے ہاتھ لگ دے آلے وہ تا لگی آئیے جتا سجاد بیٹھا آدھیے سجاد وات موئے کو مرے دے اور جلانو سجاد اٹھائے اور تا لگا ہے جتا نیزے آلے آندے پائے آدھا دے مائیں رات وان روسا شام دے تے میں کوئے تھا جی بابا لکھوار جی بابا جی میں لکھوار آدھان دے مائیں جی صحیح جی بابا دیالی دی راضیوں میں منبر دی قسم لحظے دے بعد ایک حرامی آدھے اگلے جملے سوچو شاید ہون معافی دیوائے آج پردہ نہ پیدا لحظے دے بعد ایک حرامی آدھے میرا نیزہ بھاری ہو گئے اللہ مان بڑھ چھوڑا لفظ بڑھ چھوڑا یادے میرا نیزہ بھاری ہوئے کلہ نہ اترائے بغیرت ہے نہ رال کے چھکائے جدہ نیزہ باہر آئے اصغر نال آئے اللہ دی قسم ان لاش رکھیے وعدہ اصغر دے گالتے خنجر چلائے ماں دروازے تے کھڑی آئی آدھی کھڑیے پیا تارا فجر دا چڑسی اسلار تے پائے مرغ بولے سین بولی اللہ مان لائیو اس علاقے آلے مادہ حوصلہ ویکھے علم دی قسمیں پتر کٹھے ماں چپ لگی آئیے میں منبر دی قسمیں رسیہ پہندی رہیے نہیں بولی منبر دی قسمیں اوکھے سفر آئے نہیں بولی اصغر دی ماں کجا بولیے جدہ حق لئیے جو حلب دا شہر آگے اللہ بول شہر آئیے جتا اصغر دی ماں دے پے کے راندے آئے اصغر دی ماں کھڑے اور دلتی ہے اصغر دی شان دے تلے آئیے رو پہ کھڑی آتی ہوں مانگ پر بچڑا او پائے مرغ بلسن بولی ادی معمول مطابق ادی پیا تارا فجر ادی پیا تارا فجر ادی پیا تارا فجر تا چڑسی بچڑا بولی ادی معمول مطابق کوئی مومن دنیا تو ٹرے میں علی موجود ہونا آدھے میرا آخری ویلہ سامنے دے کجالا جھولی بڑائی کھڑا ہے